الشيطان الرجيم يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو اور قرآن و سنت دیاں پیاریاں پیاریاں باتاں سماعت فرما رہے ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت خصوصاً مولانا راشد محمود حفظہ اللہ اور انہاں دے رفقا اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش محنت نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے اور ساڑھے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ دنیا دے اندر بڑے بڑے جلیل القدر عظیم الشان انسان پیدا ہوئے نے، یا انج کہہ لو کہ تمام مخلوقات چوں ایکو بند کرو جی، ایکو بیس بند کر کے سادہ ذرا آواز ٹھیک ہو، جس طرح تمام مخلوقات چوں اللہ نے سب نالوں افضل اعلی اور سب نالوں بہترین انسان نو بنایا، پھر انساناں چوں درجہ بدرجہ افضل ترین جماعت انبیاء علیہم السلام دی جماعت ہے، اور پھر سارے انبیاء چوں آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو رب العالمین نے بنایا، اور پھر اس امت دے اندر بھی بڑے بڑے نیک متقی، آواز نہ بند کر پتر، آواز کھول دے، ایکو بیس بند کر دے، آواز کھول دے، بڑے بڑے نیک متقی پرہیزگار اور عبادت گزار انسان پیدا ہوئے نے، اور انہاں انساناں چوں
مرد بھی بڑے بڑے نیک، بڑے بڑے متقی اور پرہیزگار، عورتاں بھی بہت بڑیاں بڑیاں عبادت گزار، اللہ نال تعلق رابطہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دی غلامی، آپ دی فرما برداری کرن والیاں بہت ساریاں خواتین، جس طرح انساناں چوں مرداں چوں بڑے بڑے نیک، اسی طرح عورتاں چوں بڑیاں بڑیاں نیک اور متقی، پرہیزگار، عبادت گزار اللہ دیاں بندیاں پیدا ہوئیاں۔ بلکہ ایک موقع تے نا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا، جو نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ نے، مومنہ دیاں ماما چو ایک ماں نے، حضرت ام سلمہ آپ دے کول کچھ عورتاں آئیاں، آ کے کہن لگیاں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تک ساڈا پیغام پہنچاؤ کہ قرآن پاک دے اندر مرداں دا بار بار اللہ ذوالجلال کسے نہ کسے انداز نال ذکر فرماندے نے، تذکرہ کردے نے، اور اس انداز نال عورتاں دا کتے ذکر نہیں کیتا جاندا۔ میں قربان جاواں، ماں جی ام سلمہ اے پیغام نبی پاک تک پہنچایا، عرش والے نے قرآن نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے ان المسلمین والمسلمات، جاگ دیو نا ماشاءاللہ، جاگ دے رہو، بس بوو جویں تہاڈا دل کردا، گوڈے پھڑ کے بوو، چھڈ کے بوو، بھاویں میرے والوں لمے پے جاؤ، جاگ دے نے ماشاءاللہ اللہ دے فضل نہ۔ میں اونج چھوٹ دیتی ہے بھی جویں تہاڈا جی کردا ہے بوو، پر اینی مہربانی کرو بھئی تسی جاگ دے رہو، پتہ لگدا رہے ماشاءاللہ سٹھیالے دے پروانے قرآن دے اللہ دی توفیق نال جاگ دے نے۔ اللہ تانوں سلامت رکھے، شاد رکھے، آباد رکھے۔ مولانا راشد محمود صاحب حفظہ اللہ، بلکہ ایک راشد محمود جگہ، مولوی نالے جگہ، ماشاءاللہ اللہ انہوں سلامت رکھے۔ غور کرے آج ذرا، اللہ ذوالجلال فرماندے نے ان المسلمین والمسلمات، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، لاکھ وار قربان جاواں۔ اللہ ذوالجلال نے عورتاں دا نال نال برابر برابر دا تذکرہ فرمایا۔ میرے ذمے جو عنوان لگایا گیا نا، حضرت ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے ساڈے ماں جی لیٹے نے انہاں دی قبر مبارک تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ اللہ ذرا غور کرے آجے، رب العالمین نے مرداں دے نال برابر برابر دا عورتاں دا تذکرہ فرمایا۔ ان المسلمین والمسلمات، کہہ دیو، ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں،
کوئی حرج نہیں، اللہ دی توفیق نہ اللہ دے گھر چاہے ہو. ان المسلمین والمسلمات، مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومنہ عورتاں، والقانتین والقانتات، اللہ دے فرما بردار مرد تے فرما بردار عورتاں. یعنی اللہ ذوالجلال نے ایک ایک دا نام لے لے کے انہاں دیاں خوبیاں انہاں دیاں صفتاں دا تذکرہ فرمایا. اور میں قربان جاواں اے عرشاں والے ربا، اے ساریاں خوبیاں تساں بیان فرمائیاں، مرداں دیاں وے خوبیاں بیان فرمائیاں، تساں عورتاں دیاں وے. اللہ سونیا جیڑے مرداں تے عورتاں دے اندر اے خوبیاں ہون، سونے مالکا والا اونا واسطے اجر تے ثواب کیے. فرمایا اعد اللہ لہم، اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما. اساں اونا واسطے مغفرت دی، اللہ ذوالجلال فرما رہے نے اساں اونا واسطے بہت بڑا اجر تے مغفرت تیار رکھی ہے. پروانیوں قرآن دیو جیڑا بخشیا گیا، جدے اللہ نے گناہ معاف کر دیتے، او تے جنت دا حقدار بن گیا. تے جے جنت لب گیا تے پیدا ہون دا مقصد پورا ہو جائے گا. سبحان دے نہیں جے اسی نمازاں پڑھنے اللہ راضی ہو جائے، روزے رکھنے اللہ راضی ہو جائے، حج عمرہ ادا کرنے اللہ راضی ہو جائے، مسجدہ مدرسے بنانے اللہ راضی ہو جائے، کانفرنساں تے جلسے تے واضح کردے کروانے اللہ راضی ہو جائے، ہسپتال بنوانے اللہ راضی ہو جائے، غریباں ماڑیاں نال خدمت تعاون کرنے اللہ راضی ہو جائے. تے جے اللہ راضی ہو گیا تے پھر بندے نو جنت دا حقدار بنا دے گا. تے جے رب العالمین نے جنت عطا فرما دیتا تے دعا کرو ہاں اللہ سانو ساریاں نو انجی جنت وچ اکٹھیاں فرما دے. آمین تے کہو. اجے تو اڈا سٹھیالہ چھڑن نو جی نہیں کردا پیا ہوئے آمین تے کہہ چھڑو. اللہ سانو جویں ایتھے اکٹھیاں فرمایا جے جنت الفردوس وچ اکٹھیاں فرما دیو. اور اوتھے تے موجاں بہاراں ہی بڑیاں عجیب ہونیاں نے نا، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے. ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی. ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے. اور گل بڑی پیاری، داڑھی مچ کولوں شکل بے نیاز ہوے گی. جنتیاں دی داڑھی کوئی نہیں ہونی، اے پکی گل. مچھاں بھی کوئی نہیں ہونیاں، کئیاں نے ہاتھ مارا لے بھی موجاں لگ گئیاں نے ایتھے تے ہے ہی کوئی نہیں، اوتھے بھی کوئی نہیں ہونی. نہیں نہیں، ایتھے تے محبوب جیسا چہرہ بنانا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جیسی صورت بنان دی کوشش کرنی ہے. کیوں؟ کل کلاں جدوں حوض کوثر تے جانا آمنہ دے لال پہچان لین کوئی اپنا ہی بیلی آیا ہے، حضور پہچان لین کوئی میری امت دا بندہ ہی آیا. ایسا نہ ہوئے خدا نہ خواستہ اللہ نہ کرے ہزار بار نہ
کرے، لکھ کروڑ بار نہ کرے، اسی محبوب دے حوض کوثر تے پانی پین واسطے جائیے تے نبی پاک فرما دینو تیری تے شکل ہی ساڈے نال نہیں رلدی ملدی، تو میرے حوض تے لین واسطے کی آیا؟ دعا کر اللہ قیامت دے دن دیاں اینا رسوائیاں تو سانو ساریاں نو بچا کے رکھے۔ داڑھی مچ کولوں شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اور موجاں کیسیاں کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے، کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اللہ ذوالجلال فرماندے نے مسلمان مرد مسلمان عورتاں، مومن مرد مومنہ عورتاں، فرما بردار مرد فرما بردار عورتاں، سچ بولن والے مرد سچ بولن والیاں عورتاں، ہائے قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، صبر کرنے والے مرد صبر کرنے والیاں عورتاں، اللہ تو ڈرن والے مرد اللہ تو ڈرن والیاں عورتاں، میں قربان اللہ ذوالجلال دے کلام دے ایک ایک فرمان تو۔ اللہ فرماندے نے جنہ دے اندر اے ساریاں خوبیاں پیدا ہو جان گیاں، میں انہاں نو جنت دا حقدار بنا دیواں گا۔ پروانے قرآن دے غور فرمانا، بہت سارے مرداں چو نیک مرد، بہت ساریاں عورتاں چو نیک عورتاں، اور انہاں بہت ساریاں عظیم تے نیک عورتاں وچوں ایک خاتون دا تذکرہ میں کرنا چاہنا۔ کون؟ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی زوجہ محترمہ حضرت ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا، اور جان دے ہو کون؟ سیدہ خدیجہ الکبریٰ نے۔ اچھا اے تے تسا سنیا نا جوڑے اسماناں تے بندے نے، جوڑے آسماناں تے بندے نے، ماں جی خدیجہ اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام، کیسا رب نے جوڑ جوڑیا، کیسا جوڑ رب نے جوڑیا۔ حضرت ماں جی خدیجہ حضور علیہ السلام دے نکاح وچ آن تو پہلے 2 شادیاں آپ دیاں ہو چکیاں سن، اور آپ بیوہ ہو چکیاں سن، 2 جگہ نکاح ہوئے آپ دے، تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی ہندوواں دا ذکر، ادھر مصطفیٰ تے ادھر سیدہ خدیجہ۔ سیدہ خدیجہ نو مکے دے اندر لوگ طاہرہ کیا کر دے سن، طاہرہ دے لقب نال حضرت سیدہ خدیجہ نو یاد کیتا جاندا۔ پیارے پیغمبر علیہ السلام دے نکاح وچ آن تو پہلا سیدہ نو طاہرہ دے لقب نال یاد کیتا جاندا، اور ادھر پیارے پیغمبر علیہ السلام آپ نو مکے والے نام تے آپ دا پتہ ہے۔ اس تو انو پتہ نا کئی لوگ ایسے ہوندے نے انہاں دا نام گھٹ لوگ جان دے نے، جیڑا عام معاشرے دے اندر کوئی نام پکا ہو جاندا اسے نام نہ لوکی انہوں بلان دینے، اسے نام نہ جانیا جاندا۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے بارے سارے مکے نو پتا، اے عبد المطلب دے پوتے نے سارے انو پتا، جناب عبداللہ دے لخت جگر نے سارے انو پتا، اے دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ لیکن
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک صفت مکے دے اندر مشہور ہو گئے. مکے والے میرے پیغمبر نو امین آکھیا کردے سن, حضور نو صادق آکھیا کردے سن. او امین آ گیا او صادق آ گیا ہے. ادھروں نبی پاک علیہ السلام آپ دا اجے نکاح نہیں ہویا, جوانی دیاں منزلاں میرے پیغمبر طے کر دینے پیا. لوگ صادق تے امین آندے نے. اور پتا دینا او جڑا حجر اسود والا موقع, جدوں حجر اسود نو بیت اللہ دی اس نکر تے رکھن دی واری آئے, سارے مکے دے اندر اختلاف پیدا ہو گیا. ایک قبیلہ آندا اساں رکھنا, دوسرا آندا ساڈا حق ہے, تیسرا کہہ رہا ساڈا حق ہے, چوتھا قبیلہ کہہ رہا ساڈا حق ہے. ان قریب سی کہ لڑائی ایسی شروع ہوندے, مکے دے اندر خون دیاں ندیاں بہ جاندیاں, مکے دے درو دیوار خون نال اویزاں تے لبریز ہو جاندے. وچوں کئی سیانے بندے بھی عقل مند تے دانا بھی ہوندے نے. انہاں آکھیا اوے عقل کرو, کو حیا کرو, کیڑا کو کام کرنا والا تے چلو کہ وڈا ہوندا ہے او دے کولوں مشورہ لے لو, کی آندا ہے او دا فیصلہ مان لو. آخر فیصلہ اے ہویا, چند بندیاں وڈیریاں بزرگاں چ بہ کے فیصلہ اے ہویا, کہن لگے کل جیڑا سب تو پہلا بیت اللہ دے اندر آ جا او دے کولوں فیصلہ کروا لو, میں قربان جاواں. اگلے دن نبی پاک تشریف لے آئے, پتہ تے ہے نہیں سی حقیقت کی ہے, حضور تشریف لے آئے. ہن بعد دے اندر جیڑا چودھری آئے, جیڑا لیڈر آئے, جیڑا سردار آئے, آ کے آکھن جا الامین رزینا, جا الامین رزینا. امین آ گیا, امانت دار آ گیا, صادق آ گیا. سانو فیصلہ دا منظور ہے. آپ فرماندے نے کی ہویا ہے, گل کی ہے, کچھ دسو گے بھی؟ کہن لگے جی اے فیصلہ کیتا سی جیڑا کل نو سب تو پہلا بیت اللہ چ آ جا, حجر اسود کتھے رکھنا ہے, کنے رکھنا ہے, او دے کولوں فیصلہ کروا لیں گے. تسی آئے ہو تے فیصلہ تساں کرنا, تسی آئے ہو تے فیصلہ تساں, میں فیصلہ کرنا جی بالکل تساں کرنا. لے آؤ پھر فیصلہ کریے. چادر وچھا دیتی, حجر اسود لے آ کے اوتے رکھ دیتا. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے چوری جی آ نکر تسی پھڑ لو, دوجے چوری صاحب ہے تسی پھڑ لو, تیجے سردار صاحب ہے تسی پھڑ لو, چوتھے لیڈر صاحب ہے تسی پھڑ لو. سارے انو چادر دیاں نکراں پھڑائیاں. جی ہن کی کریے؟ فرمایا جتھے رکھنا ہے اوتھے لے چلو. اوتھے لے کے چلے گا. اے جی ہن کی کرنا ہے؟ میری سرکار فرماندے نے تواڈے تے ہاتھ ساریاں دے رکے نے, جے آکھو تے میں ہی نہ چک کے رکھ دیاں. ہن ویندے نے ایک دوجے نو جویں ڈری گاں کسائی اللہ ویندی. کرا لو فیصلہ. سبحان اللہ. اب بڑے بڑے روندے چدراواں کرن نو تے روندے لیڈریاں کرن نو, جو فلسفیوں سے حل نہ ہوا, جو فلسفیوں سے حل نہ ہوا, اور نکتہ وروں سے کھل نہ سکا, وہ راز ایک کملی والے نے بتلا دیا چند اشاروں میں. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت تو پہلا لوگ صادق تے امین آکھیا کردے نے. ہن رب العالمین دیاں مرضیاں, ادھر حضرت خدیجہ نو طاہرہ کہیا جاندا, مصطفیٰ نو صادق کہیا جاندا. اللہ نے صادق امین نو تے سیدہ طاہرہ دا جوڑا جوڑ دیتا ہے. جوڑی جوڑن والا کون ہے؟ جوڑی جوڑن والا عرش والا رب. اور ماں جی خدیجہ فرمایا کر دیا سر, ایک موقع تے مینوں خواب آیا, میرے گھر دے اندر آسمان دا سورج آ گیا تے پھر میرے گھر وچوں اس سورج دیاں کرناں پوری دنیا تے پھیل گئیاں نے, پوری دنیا تے روشنیاں پھیل گئیاں نے. اور نبی پاک دے نکاح وچ آئیاں تے رب العالمین نے واقعتانی دس دتا, ثابت کیتا کہ خدیجہ اساں تیرے گھر اندر نبوت دا سورج بھیج دیتا ہے, اور اس گھر چو پوری دنیا تے تو
توحید و سنت دیاں روشنیاں پھیل دیاں رہن گی۔ اللہ ذوالجلال والاکرام نے ایسا جوڑا جوڑیا کہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، مکے دی مالدار ترین عورت خدیجہ، مکے دی سرمایہ دار ترین عورت سیدہ خدیجہ الکبریٰ، اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی، آپ تے اجے چڑھ دی جوانی ہے، کوئی کاروبار کرن دا ارادہ، کوئی تجارت کرن دا ارادہ، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے آپ نو مال تجارت دے کے تے شام دے علاقے دے اندر بھیجیا، نال اپنا خادم میسرہ غلام بھی بھیجیا، اور میسرہ نے واپس آ کے جدوں حالات دا جائزہ جو لے حاضر او سیدہ خدیجہ تک پہنچایا نا، تے مال تھوڑا لے کے گئے نے، نفع رب نے بہتا عطا فرما دیتا ہے۔ مال تھوڑا لے کے گئے نے، منافع رب نے زیادہ عطا فرما دیتا ہے۔ اے منافع کا دا امانت دا، دیانت دا، صداقت دا، وعدے دے افادہ، کیونکہ سودا ویچن لگیا جھوٹ بولنا۔ شیر ببر ہی ٹھیک ہے کہ خیر ہے، ماشاءاللہ قاری محمد اسماعیل عتیق حفظہ اللہ۔ ہاں اچھا آندے نے انہاں دی جان نہیں جے چھڑنی چھیتی، انہاں اصل چ پتہ نہیں بھی مینوں ایڈا واز دا کدی حیضہ نہیں ہویا۔ میں بہرحال انشاءاللہ جلدی اپنی گفتگو نو اختتام دی طرف لے جاواں گا، بہتے پریشان نہ ہویا جے پتہ نہیں ہن کوئی 11:30 بجے ہی واری انہاں دی آونی، جلدی آ جائے گی انشاءاللہ۔ غور فرمایا جے ذرا، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، آپ نے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دا مال تجارت لے کے گیا، اللہ نے نفع بہت زیادہ عطا فرمایا۔ پھر سیدہ خدیجہ دا پیغام نکال، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے چچا، اپنے اعزا و اقارب بزرگاں دے نال آپ نے مشورہ کرن دے بعد اس پیغام نکاح نو قبول فرما لیا، اور پھر سونےوں او وقت آ پہنچیا، کائنات امام دلہا بن کے خدیجہ دے گھر تشریف لے گئے نے۔ سبحان اللہ، محبوب دلہا بن گئے، اور یار بڑے بڑے دنیا تے ہوں گے، محبوب دلہا بن کے سیدہ خدیجہ دے ویڑے تشریف لے گئے نے، اور نکاح پڑھان والے نکاح خان جناب ابو طالب میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چچا محترم، نکاح شریعت ابراہیمی دے مطابق، چونکہ انہاں دا دعویٰ تے ایسے اسی شریعت ابراہیمی دے پیروکار، اس شریعت دے پابنداں، اس شریعت دے مطابق جناب سردار ابو طالب نے خطبہ نکاح پڑھیا، نال میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دیاں کچھ خوبیاں تے محاسن بیان فرمائے، کہن لگے میں اپنے اس بھتیجے دا نکاح خدیجہ نال کرن لگا واں جس بھتیجے جیسا پورے مکے وچ نوجوان ہے ہی کوئی نہیں۔ ایک گل شریکاں چ رہ کے کہنی بڑی اوکھی، کیوں شاعر اسلام؟ شریکاں چ رہ کے ایک گل کہنی بڑی اوکھی ہے، ورنہ کوئی دوسرے تیسرے کہہ سکتے سن ویکھیا تیرے بھتیجے نو ایڈا وڈا، ساڈے منڈے والا انہاں دیاں تصویراں تھانے چ لگیاں نے، تہاڈا بہتا دنا ہے، سیاںا ہے، نیک ہے، متقی ہے، پر میں قربان جاواں سردار ابو طالب نے پیارے پیغمبر علیہ السلام دے بارے فرمایا، میں اپنے بھتیجے دا نکاح کرن لگا
کیڑا بھتیجا جدے جیسا پورے مکے اندر نوجوان کوئی نہیں۔ اور میں کہا کرنا وا سردار ابو طالب نو پتہ جو نہیں سی تا انہاں آکھیا پورے مکے دے اندر کوئی نہیں، ورنہ اگر ابو طالب نو پتہ ہوندا کہ حقیقت کی ہے، کیا مکہ، کیا مدینہ، کیا عرب، کیا عجم، کیا شام، کیا ایران، کیا عراق، کیا مشرق و مغرب، کیا شمال و جنوب، اور جناب ابو طالب نو پتہ نہیں سی تا آکھیا کہ مکے اندر انج دا نوجوان کوئی نہیں، ورنہ حقیقت ایسی کہ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے محمد جیسا کائنات وچ ہے ہی کوئی نہیں۔ صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ پیارے جناب مصطفیٰ دے بارے چچا نے آکھیا پتہ جو نہیں سی، کہن لگے پورے مکے اندر انج دا کوئی نہیں، پر اگر میں ایک کہاں کہ بی بی آمنہ کہہ رہی ہے میں انج دا لال تے آج تک ویکھے ہی نہیں، حلیمہ سعدیہ کہہ رہی ہے میں بڑے بڑے بچے ویکھے نے آج تک ایڈا سونا لال نہیں ویکھیا، ادھروں جناب عبد المطلب آندے نے میں بڑے بڑے علاقے دے چکر لگائے اج تک ایڈا سونا لال نہیں ویکھیا۔ اے جبریل تساں ساری دنیا دے چکر لگائے نے، تسی فرما دیو، فرما دے نے میں مشرق و مغرب شمال و جنوب گیا انج دا لال نہیں ویکھیا۔ عرشاں والیا حلیمہ کہہ رہی ہے میں بھی نہیں ویکھیا، عبد المطلب کہہ رہے نے میں بھی نہیں ویکھیا، آمنہ کہہ رہی نے میں بھی نہیں ویکھیا، جبریل کہہ رہے نے میں بھی نہیں ویکھیا۔ عرشاں تو آواز ہوندی ہے اور تسی ویندے کنج میں تے انج دا دوجا بنایا ہی کوئی نہیں، ویندے کنج میں تے انج دا دوجا بنایا ہی کوئی نہیں۔ تائی تے کہن والے کیا جبریل کہے میں لیندے چڑھ دے جی، اور ایہی مسلک اہل حدیث ہے، جبریل کہے میں لیندے چڑھ دے تے ٹونڈیا جگ ترسیلا محمد جیا نہ ڈٹھا کوئی نہ ہاشم جیا قبیلہ، مشرق مغرب مشرق مغرب چار چفیرے، مشرق مغرب چار چفیرے نبی دی تم آؤ پیا، یعنی نبی پاک علیہ السلام آپ نکاح دے بندن دے اندر بند گئے، سیدہ دے نال نکاح ہو گیا، سیدہ دلہن بن کے محمد کریم دے گھر آ گئیاں، مالدار ترین عورت خدیجہ، آپ فرماندے ہونگے خدیجہ تو تے مالدار سرمایہ دار، عرض کر دیا نے سرتاج گل اے نہیں اے دولتاں میریاں نہیں ہن تیریاں ہو چکیاں نے، ہن میریاں نہیں اے دولتاں تہاڈیاں ہو چکیاں نے، جتھے تہاڈا اشارہ ہونا اے دولتاں اوتھے خرچ تے قربان ہونیاں نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سیدہ دی دولت نو اللہ دے رستے دے اندر ماڑے غریباں مسکیناں بے وگان تے خرچ فرمایا، اور اللہ ذوالجلال نے ہن سیدہ خدیجہ دے اس خواب نو عملی جامہ پہنان دا ارادہ فرما لیا۔ پتہ دینا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ غار حرا تشریف فرمانے، اور سیدہ میں تواڈی عظمت و کردار تو صدقے جاواں، لاکھ وار قربان جاواں۔ آقا تشریف فرمانے، کون خدیجہ؟ آقا تشریف فرمانے انج برتن دے اندر میرے محبوب دے کھان پین واسطے کوئی چیز لے کے آ رہی نے، آسمان تو جبریل آئے، آ کے عرض کر دینے سونیوں اور تواڈی زوجہ محترمہ خدیجہ آ رہیاں نے، برتن دے اندر کچھ کھان پین دا سامان لے کے آ رہیاں نے۔ اے اللہ دے پیارے نبی جی
خدیجہ آئے تے انہاں نو رب دا سلام آکھیا دے. سبحان اللہ سبحان اللہ. اما تیری عظمت تو میں لکھ وار قربان جاواں. آپ فرماندے نے خدیجہ آئے تے انہاں نو اللہ دا پیغام دے آجے, سلام دے آجے. او خدیجہ الکبریٰ, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ہن نبوت و رسالت دا تاج اللہ میرے محبوب دے سر پاک تے رکھن والے نے. غار حراء اندر تشریف فرما, جبریل امین تشریف لے آئے. اج میرے محبوب نو اپنے بازواں دے اندر سمیٹیا تے فرماندے نے اقرا پڑھو. آپ فرماندے نے ما انا بیکارن, کی پڑھانا چاہنا, میں تے کسے سکول نہیں گیا, میں تے کسے ٹیچر کو لو پڑھیا نہیں. او پروانیوں قرآن دے او سٹھیالے والے او نبی دی اے خوبی ہے, نبی دنیا دے کسے انسان دا شاگرد نہیں بلکہ رب رحمان دا شاگرد. عرش والے نے فرمایا محبوب سونے ہو آپ وہی آن لگی جے پہلے. جناب جبریل نے ایک دفعہ دو دفعہ تین دفعہ اپنے بازوان دے اندر لے کے سمیٹیا دبایا تے پھر فرماندے نے اقرا بسم ربک الذی خلق. اقرا بسم ربک الذی خلق, خلق الانسان من علق. اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم. ایتھے گل ایک نوٹ کرن والی ہے, ساری کائنات دے لوگاں نو مولویاں نو پڑھایا قلم نال, خطیباں نو پڑھایا قلم نال, ڈاکٹراں نو پڑھایا قلم نال, ماسٹراں نو پڑھایا قلم نال. اے میرے محبوب پیغمبر جی انہاں نو پڑھایا قلم نال, تانوں پڑھایا ہے اپنے کرم نال. انہاں نو پڑھایا قلم نال, تانوں پڑھایا اپنے کرم نال. پہلی وہی ملاقات پہلی سی جناب جبریل امین نال. ہن حضور علیہ السلام گھر تشریف لیا, پریشانی طبیعت بوجھ تے اوندے آپ فرما رہے نے زملونی زملونی دسرونی. سیانی بیوی ہوئے نا, سیانی عقل مند دانا عورت تے خامدیاں کئی ٹینشناں ختم ہو جاندیاں تے کملی بی بی نہ اللہ کرے کسے دے وس پہ جائے. آمین تے کہو. تھوڑا سکون نہ رہن نو جی نہیں کردا میرا خیال. کملی بی بی نہ کسے دے کھاتے پہ جائے دعائی خدا دی, کئی ٹینشناں ود جاندیاں. یہ تے ماں خدیجہ سی نا, عقل مند دانا فہم و فراست دی مالک سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا. نبی علیہ السلام فرماندے نے پریشانی ہے خدیجہ, میرے تے چادر پا دے, کمبل اڑا دے. سیدہ فرماندیاں نے خیر ہی ہے نا, میرے سرتاج خیریت ہی ہے, کیوں پریشان ہو. تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے زملونی زملونی دسرونی. پیارے پیغمبر علیہ السلام نے غار حراء والا قصہ بیان فرمایا تے سیدہ خدیجہ جے ہوندی نا کوئی ساڈے ہری کلمہ والی تے آندی ہاں ہے پھر ہن کی بنے گا. میں اگے ہی آندے سا ساڈے کوٹھے تے کالی بلی کیوں پھر دی, ہاں کیوں دی اسی ساڈے ویڑے کالی بلی کیوں پھر دی ہے. کل بھی ساڈے گھر پانی دے چھٹے وجے نے, بھاویں چھٹاں پئیاں ہون بارش ہوئی ہوئے, کل بھی ساڈے گھر چھٹے وجے نے, فلانے گھر بھی ادھروں بلی ٹپ کے ادھر آئی. میں بھی آندی سا پر نہیں, او خدیجہ سی رضی اللہ تعالی عنہا. پتہ کی آندیاں نے, اے میرے سرتاج پریشان نہیں ہونا, کلا واللہ لا یخزیک اللہ ابدا. خدیجہ تیری عظمت تو سارا جہان قربان,
کلا ایتھے ایک اور گل سمجھن والی ہے اجے میرے پیغمبر نے اعلان نبوت نہیں فرمایا سیدہ نبی پاک علیہ السلام دا جے کلمہ نہیں پڑھیا تے اج بھی سیدہ نے قسم اٹھائیے تے کلے اللہ دی اٹھائیے اللہ تو علاوہ کسے دی قسم نہ اٹھائے کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق سونےو ایک گل نوٹ فرما لو اے خدیجہ کبریٰ نے نبوت تو پہلا دیاں خوبیاں میرے پیغمبر دیاں گنوائیاں نے میں عرض کرانگا میرے آقا علیہ السلام دیاں جیڑیاں خوبیاں ماں جی خدیجہ نے نبوت تو پہلے والیاں گنوائیاں نے بے عین ہی ایک ہوئی خوبیاں جناب ابو بکر صدیق دیاں میرے پاک پیغمبر علیہ السلام دے یار غار دیاں مکے دے ایک بڑا وڈا سردار مکے دا بڑا وڈا چودھری ہے جناب ابو بکر صدیق پہلی دفعہ جدو ہجرت دی اجازت ملی آپ نے اپنا تھوڑا باتا سامان اٹھایا انج مکہ پاک چو باہر نکلن لگے اگوں ایک مکی سردار ملے ابو بکر کدھر دیاں تیاریاں نے فرمان لگے ابن دغنا تیری قوم نے پریشان بڑا کر دیتا میں مکہ چھڑ کے جا رہا ہوں ہے کافر ابن دغنا ہے مشرک ابن دغنا پر سونےو محلے اندر پنڈ اندر انج دا اپنا رہن سہن رکھیے ایسا نہ ہوئے تو محلے جو مکان بدلن لگے تے لوگ کیا کہ شکر ہے ساڑی جان چھٹی مغرو لتھا انج دی زندگی نہ گزار زندگی انج دی گزار تیرا دشمن بھی تیری کمی محسوس کردہ نظر آئے ابن دغنا کافر تے مشرک جناب ابو بکر نو کہہ رہا ابو بکر میں تینو مکہ چھڑ کے نہیں جان دینا کیوں تیرے وچ خوبیاں بڑیاں نے اور خوبیاں کنوائیاں کیڑیاں نے انکا لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم او جڑیاں سیدہ خدیجہ میرے آقا نو گنوائیاں اے کوئی ابن دغنا جناب ابو بکر نو گنوائیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام آپ محو استراحت نے طبیعت ذرا سنبھلی کو بہتر ہوئی تے سیدہ خدیجہ ذاتی طور تے آپ تے پریشان نے خیریت ہو ویسے ہی مسئلہ کیے جناب ورقہ ابن نوفل انہاں دے چچا زاد بھائی سر کہنے لگی آؤ سرتاج ذرا ورقہ نال کو مشورہ کر لئیے پوچھئے حالات دسیے ورقہ ابن نوفل کو لے کے گئیاں ورقہ اے تہاڈا بھتیجا ذرا جویں دی گل کردے نے سنو ہاں یہ کی مسئلہ ہے حقیقت کی ہے وڈیری جی عمر دا ورقہ انج سر سٹ کے بیٹھا میرے محبوب نے غار ہرا والا سارا قصہ بیان فرمایا تے ورقہ ابن نوفل انج اپنا سر چوکے آندا ہوئے گا خدیجہ مبارک ہوئی خدیجہ مبارک میں پریشانی دا حال پوچھنا ہی ہاں تے ورقہ تو مینوں مبارکاں دینا پیا گل کیے کہنے لگا خدیجہ حاضن ناموس الذی انزل علی موسیٰ اے خدیجہ جیڑا فرشتہ تیرے شوہر کول آیا اے عام لوگاں کول نہیں آوندا اے تے اللہ دے نبیاں کول آوندا اے کوئی تے جناب موسیٰ ول آیا کردا سی خدیجہ مبارک ہوئے اج تو پہلا صرف تیرے سر دا سرتاج سی خدیجہ اج دے بعد اللہ نے دوواں جہاناں دی سرداری دا تاج محمد دے سر تے رکھ دیتا ہے صلی اللہ
خدیجہ تینو مبارک ہوئے، اج دے بعد اللہ نے نو دوواں جہاناں دا سردار بنا دیتا، یعنی اللہ نے نبوت و ختم نبوت دا تاج انہاں پہنا دیتا صلی اللہ علیہ وسلم۔ سونے پھر حالات نے پلٹا کھادا، حالات سدا ایک جیسے نہیں رہندے، قرآن بھی کہہ رہا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، حالات سدا ایک جیسے نہیں رہندے۔ آقا نے نبوت دا اعلان فرما دیتا تے سیدہ خدیجہ پہلی خاتون جنہوں اللہ نے شرف عطا فرمایا، آقا نے اعلان نبوت فرمایا تے سیدہ میرے پاک پیغمبر دی تائید فرما رہی نے، کلمہ پڑھیا نبی پاک علیہ السلام دی نبوت و ختم نبوت مہر لگا دیتی ہے۔ محبوب علیہ السلام دا کلمہ پڑھ کے وقا دیتا، قسمت دی گل لینا جناب نوح علیہ السلام دی بیوی ساری عمر آپ دیاں مخالفتاں کر دی رہے، جناب لوط علیہ السلام دی بیوی ساری زندگی کلمہ نصیب نہیں ہویا، میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ آپ دا فوراً کلمہ پڑھیا تے نبی دی تابعہ دار بن جاندیاں نے، نبی دی بیوی بھی ہے تے نبی پاک علیہ السلام دی صحابیہ بھی بن گئیاں نے۔ ہن حالات مزید بدلے، مکے والیاں نو کتے گل وارا کھائے کہ ساڈیاں معبوداں نو برا کہہ رہا، اے کاسے جوگے نے، اے نفع نقصان دے مال، اے بیٹیاں بیٹے دین والے نے، اے عزتاں دین والے نے، اے کیویں ہو سکدا ساڈے وڈے پیو دادے انہاں نو اپنا مشکل کشا حاجت روا من دے گئے نے، اے گل ساڈے وارے چ نہیں، میں تفصیل چ نہیں جانا چاہندا، ساڈے وارے چ نہیں۔ ہن مکے والیاں نے سوشل بائیکاٹ کر دیتا، میرے آقا غارے ہاں شیب ابی طالب دے اندر 2.5 پونے 3 سال دشمنان اسلام نے آپ نو شیب ابی طالب دی کاٹی اندر بند کر دیتا، اس جیل دے اندر اس کاٹی دے اندر تقریباً 2.25 سال میرے آقا علیہ السلام نے گزارے نے، آپ علیہ السلام دی زوجہ محترمہ بھی نال نے تے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ فرمایا کر دیاں سر اس غار دے اندر اس گھاٹی دے اندر ساڈی کیفیت حالت سی اسی درختاں دے پتے توڑ توڑ کے کھا کے گزارا کر دے، سکا چمڑا پانی اندر پیوں پیوں کے چوس چوس کے گزارا کریا کر دے۔ 2.25 سال دے بعد جدوں اس شیب ابی طالب دی قید وچوں باہر نکلے، کل دی نازو نام وچ پلی سیدہ خدیجہ، کل تک لکھاں کروڑاں درم و دینار دی مال خدیجہ سوک سوک کے ہڈیاں دا ٹانچہ بن گئی نے، آپ دے چہرے تے ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہی نے، پر آفرین سیدہ خدیجہ تو اڈھے تے ایک دفعہ بھی زندگی اندر کدی شکایت دے طور تے کدی ہاسے نال بھی اے نہیں آکھیا محبوب میں تواڈے نکاح وچ آ کے کھٹیا کیے، تواڈے نکاح وچ آ کے مینوں لبا کیے، میں لکھاں درم و دینار دی مال تے ایتھے بھوکھی بھوک نظر آ رہی ہے، ایک دفعہ بھی میرے پاک پیغمبر دے سامنے نہیں جتلایا، سک سک کے ہڈیاں دا ٹانچہ بن گئی نے، شیب ابی طالب دی قید وچوں باہر آئیاں، اجے تھوڑا ہی وقت گزریا، مرضیاں میرے مولا دیاں، اللہ نے سیدہ نو واپس بلان دا ارادہ فرما لیا۔ پروانیوں قرآن دیو یار ذرا تصور دی نظر نہ ویکھے آجے، میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ دے سامنے آپ دی لخت جگر آپ دی نور نظر حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ تھوڑی جی عمر سیدہ دے اپنی امی جان دے قریب تشریف فرما ہون گیا، اپنے ابو جان دے قریب بیٹھیاں ہون گیا، سیدہ دنیا
دا سفر مکا رہی ہون گیاں تے پتا جے ماواں نو تیاں نال کنا پیار تیاں نو ماپیاں نال کنا پیار ہوندا انج سیدہ خدیجہ اپنے رب نال ملاقات دی تیاری فرما رہی نے بیٹی فاطمہ قریب بیٹھیاں نے عرض کر دیاں ہون گیاں ابو جی میری امی واسطے دعا فرما دیو اللہ میری امی نو صحت عطا فرما دے وے میرے پاک پیغمبر علیہ السلام نو بیٹی کہہ رہی ہوئے گے ابو جی ہاتھ اٹھاؤ نا تواڈیاں اٹھیاں ہتھاں دیاں رب لاجاں رکھ لیندے نے ابو جی تواڈے اٹھیاں ہتھاں نو اللہ کدی خالی واپس نہیں لوٹایا کر دے ابو جی ساڈی امی لئی دعا فرماؤ نا اللہ میری امی نو شفا عطا فرما دے وے میرے محبوب فرماندے ہون گے فاطمہ بیٹا مرضیاں تے رب دیاں چل دیاں نے بالآخر سیدہ خدیجہ دنیا دا سفر مکا جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام آپ تے بار دیاں ذمہ داریاں دعوت و تبلیغ دیاں ذمہ داریاں اللہ دا پیغام سنان دیاں ذمہ داریاں او تے ہے ہی ہے سر میرے پاک پیغمبر علیہ السلام تے ہن ڈبل ذمہ داری آ پئی ہے اے بڑی خوش نصیبی ہے کوئی بندہ دعوت و تبلیغ دا کام کرے گھر بچیاں نو بیوی سنبھال لے خاندان تے برادری نال سارے معاملات بیوی مناسب حال نال انہاں نو ڈیل کر لے بڑی خوش نصیب ہے میرے آقا کے بار دیاں ذمہ داریاں ادا فرماندے ہن گھر دیاں ذمہ داریاں بھی آپ دے کندیاں تے آ پئیاں کائنات دے امام علیہ السلام پریشان طبیعت کچھ بوجھل جائیے حضور علیہ السلام کولو سیدہ اور ایک مزے دی بات ہے میرے آقا علیہ السلام نے کم از کم 11 نکاح فرمائے نے لیکن جنیاں شادیاں جننے نکاح پیغمبر علیہ السلام نے فرمائے نے وہ سارے دے سارے سیدہ دے دنیا تو تشریف لے جان دے بعد فرمائے نے آپ دنیا تو رخصت فرما گئی نے اس تو بعد میرے مصطفیٰ نے سارے نکاح کیتے نے اور وجہ کیے حضور علیہ السلام سیدہ خدیجہ دیاں قربانیاں دے موترف سن اور سٹھیالے والے ہو جتھے 4 دن سکھ دے زندگی دے گزرے ہون اور نہ پیاریاں دیاں یاداں قدم قدم تے ستان دیاں نے ساری زندگی میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ خدیجہ نو پلا نہیں سکے بلکہ میں ایک سیرت دی کتاب پڑھیے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام اپنے حجرہ پاک دے اندر تشریف فرمانے تے بار دروازے تے حضرت حالہ رضی اللہ تعالی عنہ جو حضرت خدیجہ الکبریٰ دی پہن لگ دیے بار دروازے تے تشریف لے آئیاں دروازہ کھٹ کھٹ آیا حضرت بی بی صاحبہ نے عائشہ نے اندروں جا کے دروازہ کھولیا تے بی بی حالہ ذرا اچھی آواز نال بولیاں تے میرے آقا جلدی نال اٹھے آپ بار دروازے تے تشریف لے آئے تے کائنات امام علیہ السلام فرماندے نے حالہ کی مطلب حالہ دی آواز تے انج سی جویں خدیجہ بولن رہی ہے حالہ دی آواز تے بالکل خدیجہ جیسی آواز ہے یعنی قدم قدم تے میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ خدیجہ نو یاد فرماندے خود میری تے تواڈی اما جان حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے مینوں نبی دیاں زندہ بیویاں تے کدی اینا رشک نہیں آیا جنہ سیدہ خدیجہ فوت ہوئی بیوی تے رشک آؤندا میں ویندی حالات دا جائزہ لیندے نبی پاک علیہ السلام عید والے دن قربانی والے دن جانور ذبح فرماندے گوشت تیار ہوندا تے آپ فرماندے عائشہ پہلا خدیجہ دیاں سہیلیاں والوں پہل کرنی
پہلا خدیجہ دیاں سہیلیاں دا خیال کریں، ادھروں تقسیم شروع کرنیاں، گھر دے اندر کتے سالن پک جاندا، میرے آقا فرماندے عائشہ خدیجہ دیاں سہیلیاں دا ضرور خیال رکھیں، شوربہ ذرا زیادہ بنا لے۔ ماں جی فرماندیاں نے میں ایک دن نہ ہی رہ سکی تے میں عرض کیتی سونےو مدتاں بیت گئیاں نے، خدیجہ دنیا تو رخصت فرما گئیاں نے، دنیا دا سفر مکا گئیاں نے، آقا جدو بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو، آقا جدو بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو۔ آپ فرما دے نے ہاں ہاں عائشہ خدیجہ خدیجہ ہی سی، ہاں عائشہ خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ میرے دکھاں دی ساتھی، اور یار جان دے ہو نا اوکھے ویلے اچ ساتھ دین والے یار زندگی پر نہیں پلائے جاندے، خدیجہ میرے دکھاں دی ساتھی، خدیجہ میرے مشکل حالات دی ساتھی، خدیجہ میرے اوکھے دناں دی ساتھی، خدیجہ جو اللہ نے مینوں بیٹیاں دا منہ وکھایا، خدیجہ جو اللہ نے مینوں بیٹیاں دا منہ وکھایا، جدوں سارا مکہ میرا مخالف تے دشمن سے، ادوں کلی خدیجہ میری تصدیق کر دی سی پے، میں سارا دن لوکاں نو واز کردا، لوکاں نو دعوت دیندا، اللہ دا پیغام سناندا، کوئی گالیاں کڈدا، کوئی پتھر ماردا، کوئی کوڑا سٹدا، کوئی گڑے کھوددا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام شام نو جدوں گھر تشریف لے اوندے نے نا، سیدہ خدیجہ میرے آقا علیہ السلام دے زخماں تے پھائے رکھیا کر دیاں، ہاں کیڑے ویلے یاد آئے علامہ شہید اللہ تیری قبر تے رحمت دی برخا نازل فرمائے، فرمایا کر دے سن کاش اسی مدینے دیاں گلیاں دے او کینکر ہوندے جنہ کینکراں تے قدم رکھ کے مصطفیٰ چلیا کر دے سن، کاش اسی مدینے دیاں گلیاں دے او کینکر ہوندے جنہ کینکراں تے قدم رکھ کے میرے محبوب چلیا کر دے سن، کاش اسی او پھٹیاں پرانیاں کپڑیاں دیاں ٹاکیاں ہوندیاں جنہ ٹاکیاں نو ساڑ ساڑ کے خدیجہ نبی دے زخماں تے مرم رکھیا کر دیاں سن، آپ دے زخماں تے پائے رکھیا کر دیاں سن، سارا دن میں لوگاں نو دعوت حق سناندا، شام نو میرے مصطفیٰ گھر تشریف لے آوندے، خدیجہ نالے میرے محبوب دیاں زلفاں صاف کر دیاں، نالے آپ دے مرماں تے آپ دے زخماں تے پھائے رکھ دیاں، نال فرماندیاں میرے سرتاج پریشان نہ ہویا جے، اللہ تہاڈی محنت نو کدی ضائع نہیں فرمائے گا۔ یعنی سیدہ خدیجہ او اسلام دی عظیم خاتون خدیجہ کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے حضور علیہ الصلوۃ والسلام دی صحبت عطا فرمائے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا گھر عطا فرمایا، اور کون خدیجہ کہ جڑی زمین تے چل دی ہے اس خدیجہ نو عرش برین تو کائنات دا رب سلام بھیج دے پیا، او سیدہ خدیجہ کہ جنہاں نے اپنا مال اللہ دے رستے دے اندر قربان کیتا، جنہاں نے اپنی زندگی اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم آپ دے فرامین دے مطابق قربان کر چھڑی، لیکن قدم قدم تے حضور علیہ الصلوۃ والسلام دا ہر حال اندر ساتھ دیندیاں رہیاں، تعاون کر دیاں رہیاں۔ اللہ منو تے توانو نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دیاں ازواج مطہرات، آپ دیاں بنات اور امہات المومنین، اللہ منو تے توانو انہاں دا سچا تابعدار بنا کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔